میتھوں نکھڑیاں دی روداد نہ پچھ، بندے گل مظلوم سدیسن۔ چوکھے وین سنا لواں ہسدیاں نوں، مین کی امداداں دیسن۔ تے سیتے راہن دے لا مجبور نہ کر، کوئی بہوں نقصان کریسن۔ کھلی اگر زبان الفاظ میرے، مخلوق دا جگر کپیسن۔ گل اگ لا یار جگیراں نوں، اے کدن کوئی نال شریک ہوسی۔ ساہ جدن نہ رہے اے بت بیلی، اس ملخ دے کان پھٹیک ہوسی۔ 2 گز رقبہ تے کفن دی ٹاکی، کیہڑی لگت ہور اڈیک ہوسی۔ کسے چاہت توں دین مزید کیتا، ہک تختی صرف ودھیک ہوسی۔ اج منہ تے میں موجود کھڑاں، بندے لکھ تعریف کریسن۔ کل قبر میری دی مرضی نے، بھاویں خاک پھرول چھوڑیسن۔ میرا دعویٰ ہے اکھیں اوڈھر وی، بندے یاد ضرور رکھیسن۔ گل مرن توں بعد الفاظ میرے، مین شرطیہ مرن نہ دیسن۔ سدھی دسیے راہ کوئی نہ سمجھے، آپے بھوگدا بھاگدا جاسی۔ کدی چور توں سستی چیز نہ لئیں، تیرے فرق ایمان چوں آسی۔ ٹھڈے ذہن دے نال جے سوچی ہوئی تاں میری گل سرکار نہ بھاسی۔ او گل کفن خریدیں چوراں توں، تیرا کدن سلامت راہسی۔ تے دینا دھمکیاں روز طلاق دیاں، کر جین نہ ہور عذاب میرا۔ ہمسفر طلاق دا حق رکھنا، دسو جرم ضرور جناب میرا۔ اور گل مک نہیں صرف طلاق تے گئی، تیرے نال اے ہور حساب میرا۔ جے کر سکدا ایں گل واپس کر، حق مہر دے نال شباب میرا۔